نبی پاک فرماندے نے قیامت نو ایک بندہ رب دی عدالت چاہے، اللہ انہوں کہن گے ہور نیڑے آ، میرے نیڑے آ، تھوڑا نیڑے آ، پھر اللہ دے نے ہور نیڑے آ، تیجی دفعہ آندے نے ہور نیڑے آ، جدوں اللہ کہن گے نا ہور نیڑے آ تیجی دفعہ تے اللہ دے تے اپنی رحمت دی چادر پا دین گے، انہوں چادر چ ٹانپ لین گے پورے میدان محشر دے کولوں، تے رب اگوں پلو چک کے کہن گے 10 گناہ کیتے زنی۔ یہ بندہ کون ہے جدے نامہ اعمال چ گناہ ہے نے شرک کوئی نہیں۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ فرماندے نے زمین تو لگ کے آسمان تک سارا خلا گناہاں نہ بھر دے، میں شرک معاف نہیں کرنا، میں گناہ معاف کر دیاں گا۔ زانی دی معافی میری عدالت چ ہے، شرابی دی معافی ہے، قاتل دی معافی ہے، سود خور دی معافی ہے، لیکن مشرک دی معافی کوئی نہیں۔ مشرکہ نبی دی بیوی ہوئے میں معاف نہیں کرنا، تے معاہد فرعون دی بیوی ہوئے محل دنیا چی وقا دے۔ بول دے نہیں۔ ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ ادھر میرے وال ویکھو، بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دانے، ہنڈاندیاں نبیاں دانے، اولاد نبیاں دی جمدیاں نے، جھوٹا نبیاں دا کھاندیاں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، نبیاں دے گھراں چ رہندیاں نے، لیکن ہے مشرکاں نے۔ قرآن کہندا قیل ادخلا النار، یہ دوویں جہنم چ جان گیاں۔ اگلی ایت بیوی فرعون دی ہے معاہدہ۔ فرعون آندا ہے آسیہ تینوں کی نیر وجہ اے کوٹھیاں ویکھ، بنگلے ویکھ، چہل پہل ویکھ، نوکر چاکر ویکھ۔ تے آسیہ آندی ہے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے در و دیوار چو رب دی توحید دی آواز ہی نہیں آوندی۔ اس ظالم نے ننگیاں کر کے کل ٹھوک دیتے، آسمان والتے آنے۔ قرآن آندہ ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ۔ اللہ منو محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی، دور نہ بنائی، اپنے کول بنائی۔ اندک بیتن، کول بنائی۔ وہ تو آواز آئی آسیہ تیری زبان چو الفاظ جدا نہیں ہویا، محل تے پہلے ہی بنا چھڑیا۔ پیچھے نبیاں دا جھوٹ کم نہیں آیا، نبیاں دا جھوٹ۔ نبی نوح تے لوط دیاں بیویاں جھوٹا نبیاں دا کھاندیاں سن کے نہیں۔ یہ تے آندہ بابے دے ٹھوٹے دا پانی پی لو بخشے جاؤ گے۔ میں کیا تے بابے دے ٹھوٹے دی گل کرنا ہے، تے نبیاں دا جھوٹ کم نہیں کردا، تیرے بابے نو کی کرا؟ سانو بڑی دھمکی لاندے نے، تو ہی جنہ مرضی کلپو ہاں بابے دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا ہے۔ میں پتر ہوتے سارے ننگیا ہونا ہے، لڑ پھڑنا کتوں جے؟ اور نہ کچھ پڑھ لینا بول دے حفاتن عوراتن گرلن، لکوں گلوں ننگے،
ਲੜ ਤੇ ਐਵੇਂ ਹੁੰਦਾ ਨਾ, ਇਹ ਕਮੀਜ਼ ਪਾਈਏ ਪਿੱਛੋਂ ਫੜ ਲਿਆ ਤੇ ਜੇ ਦੁਆਲੇ ਹੀ ਕੁਝ ਨਾ ਹੋਏ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੁਸ਼ਰਕਾ ਨਬੀ ਦੀ ਬੀਵੀ ਹੈ, ਬਖਸ਼ੀ ਜਾਏਗੀ ਨਹੀਂ। ਐ ਮੁਆਹਿਦ ਮੁਸ਼ਰਕ ਨਬੀ ਦਾ ਪਿਓ ਹੈ, ਉਹਨੂੰ ਵੀ ਮਾਫੀ। ਮੁਸ਼ਰਕ ਨਬੀ ਦਾ ਚਾਚਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਵੀ ਮਾਫੀ ਨਹੀਂ। ਮੁਸ਼ਰਕ ਨਬੀ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਉਹਨੂੰ ਵੀ ਮਾਫੀ ਨਹੀਂ। ਟਾਈਮ ਥੋੜਾ, ਮੈਂ ਸਾਰਾ ਵਿੱਚੋਂ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਜਾ ਰਿਹਾ। ਨਬੀ ਨੂਹ ਦਾ ਪੁੱਤਰ ਮੁਸ਼ਰਕ ਹੈ, ਬਖਸ਼ਿਆ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਨਬੀ ਬਾਪ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਬਾਪ ਮੁਸ਼ਰਕ ਹੈ, जन्नत च किताबु तफसीर सही बुखारी है। इब्राहिम आंदे ने अल्लाह क़यामत नूं मेरा प्यो जहन्नम च, मैं जन्नत च। लोकी कहणगे इब्राहिम दा बाप आदर जहन्नम च जा रहा है। फरमाया मेरे खलील तेरी अकीदत पर हक है, पर मेरी अदालत च मुल अकीदत दा नहीं, अकीदियां दा। क़यामत नूं गंदे बिजू दी शक्ल बना के मैं जहन्नम च सुट देंगा, पता तेनू भी नहीं लगना। नबी दा चाचा अबू तालिब है, चाचा कन च कलमा पढ़ ले, मैं तेनू बख्शा लवांगा। पिछे अबू जाल उतबा शैबा ने आंदे ने बाबा मरन लग्या वेखी वड्डियां दा दीन ना छड्डी। ते अबू तालिब आंदा पुत्रा बरादरी दी आर कबूल नहीं, जहन्नम दी नार कबूल। मुशरक बख्शिया नहीं जाना। चाचा मर गया, हजरत अली आए ते आन के आंदे ने महबूब जी तुहाडा मुशरक चाचा मर गया है। नबी दा चाचा मुशरक होए जन्नत नहीं लभनी, जे नबी दा उम्मती मुशरक होए। बोलो बोलो। एक कलमा पढ़ी जांदा है, कबरां पूजी जांदा है। कलमा पढ़ी जांदा है, कबरां ते बकरे छतरे दई जांदा है। चौल दे चौलां दियां देगां दई जांदा है, दुद्धां दियां सबीलां लाई जांदा है, कबरां नूं गुसल दई जांदा है, कबरां दा तवाफ करी जांदा है। आंदा है मैं कलमा पढ़िया, मैं मुशरक नहीं। मैं क्या जड़ा कलमा पढ़ के ज़ना करे, बोलो ज़ानी है कि नहीं, बोलो तो सही। जे कलमा पढ़ के वो शराब पिए, शराबी है कि नहीं। जे कलमा पढ़ के कत्ल करदा है, वो कातिल है कि नहीं। जे कलमा पढ़ के सूदी कारोबार करदा है, वो सूदखोर है कि नहीं। कलमा पढ़ के चोरी करदा है, बोलो चोर है कि नहीं। जे कलमा पढ़ के शिरक करे फिर मुशरक क्यों नहीं, बोलो। ला इला दे आखण कारण और एलाना कोई, इल्लल्लाह दे आखण कारण एक सही की तोई। मुहम्मदुर रसूलुल्लाह दे आखण कारण ते दिल दा कुफर गयोई। ओए कलमा पढ़ के कबरां पूजे, तेरा बेड़ा गर्क। बोलते नहीं हो, तेरा बेड़ा गर्क गयोई। गल उथे ही आ गई। मुआहिद आया, अल्लाह आंदे ने पल्लू चुके दस तू गुनाह कीते ने। ये आंदा अल्लाह बड़ा घबरा गया रब दे चेहरे दा जलाल जमाल वेख के। अल्लाह आंदे ने तेनू पूरे मैदाने मैशर को तां लुकाया है, तेरे नामा अमाल दे अंदर गुनाह है ने शिरक कोई नहीं। तू मेरा हया कीता, अज मैं रब तेरा हया करना। खुदा दी कसमे इस हदीस ने ठंड पा दी। अल्लाह ने तू दुनिया च मेरी जात ना शिरक नहीं कीता, तू मेरा हया कीता। जेड़ा मुशरक है वह बेहया है, क्योंकि जिन्हों रब दा हया होए अल्लाह दी जात ना शिरक करदा। अगली गल भी सुनो, जिन्हों नबी दा हया होए वो नबी दी सुन्नत च बिदत दी मिलावट करदा। अल्लाह ने 10 गुनाह कीते नहीं,
اے آندا اللہ ہو گئے، فرمایا جا تیرے کو ہو گئے، اسی سارے ہی معاف کر چھڑے۔ نبی پاک دے کول ایک صحابی آیا نے کلمہ پڑھیا، کلمہ پڑھ کے آندا دسیا جی اللہ دے رسول اسلام کی ہے، ایمان کی، سارا کچھ دسیا تے جان لگیا کی آندا ہے اللہ دے رسول جو تہاں دسیا نا اینو وداواں گا بھی نہیں تے اینو کٹاواں گا بھی نہیں۔ تے جدوں ایویں واپس ہویا آقا فرماندے نے جن نے جنتی ویکھنا وہ سامنے جا رہا ہے، اج نے نماز کو نہیں پڑھی، بول دے نہیں کلمہ ہی پڑھیا سنا۔ اور کلمہ توحید کنی بڑی نعمت ہے۔ قیامت دا دن ہوئے گا، ایک بندہ آئے گا، یہ دے 99 دفتر نے ایڈے لمے، جتھوں تک دی نگاہ اتھوں تک لمے گناہاں دے دفتر نے، تے اللہ آندے نے اپنے فرشتیاں نو دے دفتر پھولو، اللہ رہن دے کی پھول کے کرنے نے، گناہ ہی گناہ نے۔ فرمایا نہیں پھولو تے صحیح نہ، انہوں حدیث پتاکا کیا جاندہ ہے، پھول دیاں وچوں ایک چٹ نکل آئی، وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ اللہ یہ چٹ تے 99 دفتران دا کی جوڑ ہے۔ فرمایا میرے فرشتے ہو اے چٹ ایک پلڑے چ رکھ دیو، 99 دفتر برائیاں دے ایک پلڑے چ رکھ دیو۔ سن کلمہ توحید دا وزن کنا ہے، 99 دفتر برائیاں دے اونا دا پلہ تا ہے، چٹ دا پلہ ٹھا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام آندے نے اللہ منو کوئی ایسا کلمہ سکھا جدے نہ تینوں یاد کرا۔ موسیٰ پڑھ لا الہ، اللہ یہ سارے بندے ہی پڑھ دے، کوئی خاص کلمہ دس۔ فرمایا موسیٰ تینوں اس کلمے دی اونچائی دا نہیں پتا، تیری گہرائی دا بھی نہیں پتا۔ ستے زمینہ ستے آسمان ایک پلڑے چ رکھ دے، ایک پلڑے چ لا الہ الا اللہ رکھ دے، 14 طبق بھی یہ دا مقابلہ نہیں کر سکتے۔ کلمہ توحید کوئی چھوٹی بات نہیں، انہیں کلمہ ہی پڑھیا، نماز نہیں سو پڑھی، روزہ نہیں سو رکھیا، حج نہیں سو کیتا، واپس ہویا ہے۔ آقا فرماتے ہیں جنہیں جنتی ویکھنا سامنے جا رہے۔ ہن ایتھوں ایک نقطہ بیان کرا، زمین دی دھرتی تے کون علماء نے جڑے اج بھی سینہ تان کے آندے نے جنہ دین نبی نے دتا ہے اس دین نو نہ ودایا نہ کٹایا، وہ صرف علماء اہل حدیث نے۔ مسلک اہل حدیث، نبی دی حدیث دے مطابق وہ صحابی جنتی ہے تے اسی جنتی نہیں۔ وہ بول دے نہیں یار کی ہویا جی۔ میرا اہل حدیث دا خطیب طالب علم ہوئے، چھوٹا ہوئے، بڑا ہوئے، کدی انہیں حدیث ودا کے بیان نہیں کی تھی نہ کٹا کے بیان کی تھی۔ ساڈے تے بابے بھی پرانے شیخ الحدیث نے۔ مولوی پٹھریوں لت گیا تو بابا کہندا ہے مولوی جی کی کیتا ہے، کیونکہ کئی بابیاں نے پرانے علماء نو سنیا نا، یہ نہیں پٹھریوں لتھن دیندے، بول دے نہیں۔ ہاں یہ صحابی جب باہر گیا نا، گھوڑے تے سوار ہویا تے اگے گیا، تھوڑا جہا گھوڑے تو ڈگا، وہ گھوڑے دا پیر اگے کوئی ٹویا سی اودے چ پیا، گھوڑا ڈگا، یہ اتوں ڈگا، منکا ٹوٹ گیا، دی جان نکل گئی۔ اجے نماز نہیں سو پڑھی، ویکھو توحید کتنی وڈی نعمت ہے۔ صرف کلمہ پڑھیا ہے، شرک جنی بڑی لعنت کائنات چ ہے کوئی نہیں، توحید جیسی نعمت دنیا چ ہے ہی کوئی نہیں۔ نبی علیہ السلام ویندے نے، آقا نے نہیں فرمایا صحابہ نے انہیں چوک کے لے آؤ، نبی علیہ السلام خود گئے، آپ نے دے سر نو ایویں تا اٹھایا تے اپنے لباں نو دے لباں دے اوتے رکھ دیتا۔
میرے پیغمبر نے دا سر اپنی گود چ رکھیا تے نال ہی آقا ایویں پیچھے ہٹ گئے. صحابہ آندے نے محبوب جی اے دا سر تے تساں گود چ رکھیا پیچھے کیوں ہٹے؟ فرمایا کلمہ توحید پڑھ کے جا رہا سی، علم سیکھ کے جا رہا سی. جنت دے فرشتے جنت دے وچوں پھل لیا کے اے دے منہ چ پا رہے نے. میں محمد تاں پیچھے ہٹ گیا کتے درمیان چ رکاوٹ نہ بن جا. سن اہل حدیث اس زمین دی دھرتی تے جتنا بھی گناہگار ہے لیکن اہل حدیث مشرک نہیں ہو سکتا. سانو لوگ کہن گے یہ غیر مقلد نے، یہ وہابی نے، یہ نجدی نے، کہیں دے نے کہ نہیں؟ لیکن دنیا دی کوئی زبان سانو مشرک نہیں کہہ سکتی. اہل حدیث ہوئے تھوڑا امتیاز ہے، ترا امتیاز ہے. صداقت مسلک حق اہل حدیث زندہ باد. صداقت مسلک حق اہل حدیث زندہ باد. میرے پنجاب حافظ محمد یوسف پتھروری صاحب. کیوں؟ اسی آنے سر دا مالک خدا ہے، دل دا مالک مصطفیٰ ہے. اللہ سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا، دل تڑپے گا تیرے محمد دی محبت چ تڑپے گا. ساڈا دل ہی چھوٹا جہا، نبی تو علاوہ کو دوجا وڑدا ہی کو نہیں کریے کی. وہ بول دے نہیں یار کی ہویا لوکاں دے دل پتیلے پتیلے جدے نے پتہ نہیں کنے کو واڑے نے کنے کو کٹ دے. اسی آنے اللہ سانو ایک جو گئی رکھی. بول دے نہیں خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر، اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. اسی یعنی اللہ سانو وہ نگاہ ہی نہیں چاہیے جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے امتی دی تلاش چ نکلے. سانو وہ ساری نہیں چاہیے جڑا غیر دی ٹھیری تے جھکے. وہ سر کا دا ہے جڑا غیر تے اگے جھکے. اللہ نے ہر چیز تھوڑے جسم تے ڈبل فٹ کی تھی. اکھاں دو، کن دو، ہاتھ پیر دو، سر ایک کے. سر کیوں ایک؟ تیرا سر بھی ایک کے، جھکان واسطے میرا در بھی ایک. وہ ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، در در تے جھکدا سونا نہیں لگدا. دنیا چ ایک نماز ایسی بھی ہے جہدا رکوع سجدہ نہیں. وہ کیڑی جے؟ جنازہ. کیوں نہیں رکوع کر دے؟ بریلوی بھی رکوع نہیں کردا، دیوبندی بھی، شیعہ بھی، وہابی بھی کیوں نہیں کردے؟ اگے میت نبی دی ہوئے، صحابی دی ہوئے، تابی دی ہوئے، تبا تابی دی ہوئے، علی حجویری دی ہوئے، پیر عبد القادر جیلانی دی ہوئے، بلے شاہ دی ہوئے، بابے فرید دی ہوئے. جدو میت 4 فٹ تاں ہے ادو رکوع سجدہ نہیں، جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے؟ بول دے نہیں. اور حیرانگی اس گل دی ہے جنوں دفن کیتا جنوں پوجدا انہوں نہاندا بھی آپ ہے، وہ نہاؤن جوگا بھی نہیں، وہ دا اگا پیچھا بھی. اے کسے جیوندے نوں لا اگے پیچھے ہاتھ. بول دے نہیں. انہیں وٹ کے تیرے منہ تے ایک رکھنی، اینو اگوں پیچھوں بھی ہاتھ لانا تینوں آندا ہی کچھ نہیں. نوایا آپ کفنایا منجی تے آپ پایا تے قبرستان چ، آپ پہنچایا قبر چ، آپ لایا پھٹے اتے آپ جوڑے، مٹی آپ پائی، سارے کام تو آپ کیتے. ہن پتہ کی آندا سارے کام ہن میرے پاپا کردا ہے، نالے جمعرات نو پھیرا بھی ماردا ہے. یہ کو پھیرا مارنے والی گل رہ گئی ہے؟ بول دے. ایک مولوی آیا نا منڈے نو کہن لگا تیرا بابا منو خواب چ ملیا. انہیں کہا کیویں ابا جی ہن کی حال سی؟ لکوں بھی ننگا ہی تے گلوں بھی ننگا سی. انہیں کہا ننگا ہی تاں ہی مولوی صاحب تھوڑے گھر گیا جے کپڑے پائے انہیں اپنے گھر نہ ہوندا. کی آندے ہن ابا جی؟ آندے ہن میرے منڈے کو جائیں کوئی کپڑیاں دے جوڑا، کوئی نال کوئی 10 کلو چینی، کوئی چول، کوئی لٹرم پرم لے کے آئی. اچھا ابا جی تھانوں یہ سنا دے گے؟ ہاں جی. انہیں کہا مینوں بھی ابا جی ننگ دے سنا دے گے.
میری اگر تیرے کو چول لین آئے چینی لین آئے کپڑے لین آئے 10 لیٹر لا کے مولوی دے سر چ ماری آندا تیرا پیو بڑا کنجر ہے مینوں کوئی سنا دے گیا تینوں کوئی دے گیا اللہ توحید دی سمجھ عطا فرمائے اس واسطے میرے بھائی آئیے ذرا غور کیجئے الحمدللہ رب العالمین ہن اگے لفظ رب العالمین رب دا معنی کی ہے پالن والا رزق عطا کرن والا عالم دی جمع علماء ہے عالم دی جمع عالمین ہے کنے کو جہان نے پتہ جی بعد نے کیا 70,000 جہان نے بعد نے کیا حافظ ابن کثیر اندر نے وما یعلم جنود ربک الا ہو لشکر تے جہانہ دی تعداد دا علم صرف انسان کو نہیں نہ جن انسان کو بلکہ رب رحمان دے کول لیکن سارے جہانہ نو پالن والا کون اچھی نہ بولے آجے اللہ تے نالے کلا اچھی بولو نالے اوہ ہے گالی رب دی تھوانو پسند آ جانی ہے جو تو یہ اندر کلا اوتے خوش ہو رہے ہیں سارے جہانہ نو پالے پیا کلا واہ میرے مولا واہ میرے بولو بولو سارے جہانہ نو پالے پیا کلا واہ میرے مولا واہ میرے اللہ مخلوق تیری تیرے تے راضی ہر روز کھاوے روٹی پہ تازی پتھراں چ پالے کیڑا ہرا تلا واہ میرے مولا نبی موسیٰ نے اللہ بھوک لگی ہے روٹی چاہیے موسیٰ اج گیا اے سوٹا ہے فرمایا نو پتھر تے مار اللہ ٹوٹ جائے گا فرمایا اج نہیں ٹوٹے گا مار دے سے ایک پتھر نکلیا پھر پتھر 7ویں پتھر دے پیٹ دے اندر کیڑا ہے جو دے منہ تازہ سبز پتا ہے تے نبی موسیٰ ویکھ کے حیران ہو گئے اللہ تیری قدرت تازہ سبز پتا فرمایا حیران نہ ہو اس کیڑے دے منہ نہ کان لا کی آندا ہے ویا کیڑا کہہ رہا سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي موسیٰ جی پاک او ذات جڑی 7ویں پتھر دے پیٹ چوں 7ویں عرش تے میریاں پکاراں پئی سن دی ہے پاک او ذات جڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیٹ چ ڈائریکٹی ویندی ہے بھائی پاک او ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے بھلدی وی نہیں مخلوق تیری تیرے تے راضی ہر روز کھاوے روٹی پہ تازی پتھراں چ پالے کیڑا ہرا تلا واہ میرے مولا اچھی کہہ دیو واہ میرے مولا مٹی دے وچوں انگوری اگاویں تھوڑے دانیاں دے لکھاں بناویں اور کنک بیجی ہے نا ایک ایک دانہ سٹیا ایک دانے چو ایک سٹا کیوں مولانا پھر وچ 100 دانہ کون ہے اللہ مٹی دے وچوں انگوری اگاویں تھوڑے دانیاں دے لکھاں بناویں سجن دشمن کھاندے مکدا نہیں گلا واہ میرے مولا واہ میرے اللہ عجب کاراگری تیری اے ساری مجھاں دے تھنا وچوں ہندا اے جاری چٹا کھرا دودھ جہانو اولا واہ میرے مولا واہ میرے اللہ تے گل بڑی کمال فضاواں چ اڈ دے نے لکھاں پرندے شیر چیتے بلے جنگلی درندے رج رج کھاون کر کر تسلا واہ میرے مولا واہ میرے اللہ تے گل بڑی باکمال جے اللہ اکبر ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں پانی دے اندر کرن پیاں موجاں نظراں تو اولے سمندراں دا تھلا واہ میرے مولا کون دینا الحمدللہ رکھنا تھانوں میں تھے ہی اللہ الذی
جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. ادھر میرے حال دیکھو. ہو والحیو او جیوے جیوے نت جیوے. ہو والحیو لا الہ الا ہوا فدعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. کون ہے جنہیں آسمانہ دا لینٹر پایا؟ اللہ. تھلے انہیں دیوار بھی کون نہیں بنائی. بولو تھلے بین پایا سو کوئی؟ وہ ہے مسجد دی لمبائی چوڑائی دا تے دسے گا نا انجینئر دی لمبائی نہیں چوڑائی نہیں. اللہ نے جڑا میں لینٹر پایا کوئی انجینئر لیاؤ دنیا دا وہ دی لمبائی چوڑائی بھی دسے کی نہیں ہے. اگے بابے نو آکھو نا جڑے مشکل کشا تے حاجت روا پاؤندے پھر دے گلیاں بازاراں چ انہاں نو آکھو سانو کپڑے دا تمبو کھلار کے وکھاؤ بغیر باسا تو. کسے بابے نو آکھو نا بول دے نہیں. یہ جو حاجت روا میں حاجت پوری کرنا وہ ایک حاجت پوری کرن گیا نا کہ گھر انہوں آپ حاجت ہو گئی. وہ آکھے اتنے لیٹرین ہے. انہوں نے کہا لیٹرین کو نہیں جی باہر جانا پہنتا ہے پرانا وقت ہی پیلیاں جانا پہ. انہوں نے کہا باہر تو بارش ہون رہی. انہوں نے کہا رک لین تو آندا اے نہیں رکن دیں. حاجت روا نو حاجت ہی اگے لائی پھر دی. یہ جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا تیری میری حاجت روائی کیویں کر سکتا؟ بول دے نہیں. اس حاجت روا دی گیس بند ہو جائے گیس خارج کرن جوگا نہیں. اینو قبض ہو جائے اپنی قبض ٹھیک کرن جوگا نہیں. تیری یہ حاجت روائی کیویں کرنی؟ شیخ القرآن منو کیڑے ویلے یاد آیا رحمہ اللہ مولانا شیخ القرآن فرمان لگے ایک بابے نو نا داڑھی چ وال آ گیا چٹا تو وال نو پھڑ کے آکھے والا ہو جا کالا. انہیں کہا بکواس بند کر نہیں میں ہوندا. وہ پھر آکھے او والا اور تینوں نہ ہو جا کالا. وال آندا تینوں میں کری نہیں کیا نہیں میں ہوندا. بابا جی آندے نے جدا اپنے وال تے کنٹرول نہیں ادا بال دین تے کنٹرول ہے ہی. کون ہے جنہیں آسمان دا لینٹر پایا بغیر سارے تو بغیر تھما تو بغیر جمال کمال والے دے گاڈر تو. اے تو سیلنگ کرائی تھلے وچ بلب لائے بڑا خوش ہونا ہے. اللہ دے نے نیری کوپرات ہوئے مکان دی چھت تے لمحہ پیا ہوئے کدی میری سیلنگ وال بھی ویکھ لیا کر. کدے 100 وار دا بلب کدے 1000 وار دا بلب تے چند کنی وار دائی. زمین دی گلائی دے برابر چند ہے تے چند نالو 166 گنا بڑا سورج ہے. سورج دی وار دا کہنو پتہ ہی کو نہیں. بول دے نہیں. اب پیچھے جے سورج نہیں نہ نکلیا تے 2 سینٹی گریڈ تے ٹر گیا مسئلہ. بول دے نہیں. تے سورج یا 2 دن نکلیا تے 20 تے پہنچ گیا. سورج دی دھوپ دا کدی میل آیا جی گجرالے والے اور جڑے دیندے ہو بولو کتے چوری دیاں تاراں تے نہیں لاندے. اور سورج دی روشنی دا بل ہے چند دی روشنی دا ہوا دے چلن دا آیا جی نہیں. امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا شَجَرَهَا أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ. کون ہے جن نے آسماناں نو پیدا کیتا ہے زمین نو فرش بنایا ہے؟ کون ہے جن نے آسمان تو میہ پایا ہے؟ کون ہے جن نے درختاں دے قلعے ٹھوک دیتے؟ کون ہے جنہیں باغات بنائے؟ اِلَٰهٌ مَّعَ اللَّهِ. اللہ دے نے سارے کم کرن چ ہور بھی ہلا کوئی ہے ہی. وہ بولو دے صحیح.
नाल कुदरता नरम अंगूरियां नू सखत जमीन चो बार लिया नवाला फिर तना ते टहनियां कर पैदा पत्थर छां दे लई बना नवाला हर एक रुख नू वेख लवो गौर करके वक्खो वखरे फुल लगा नवाला इस काम दा चज नहीं जे किसे नू जग अंदर इनू जानदा ही कल्ला आसमान वाला गुजरावालियो सारा रुख बनाना ते बड़ी गल है कोई एक पत्थर नहीं बना सकदा पत्थर जे टहनी नालों टुट जावे सारा जहान मिल के नहीं ला सकदा सारे बाबियां नू इकट्ठा करो जोड़े दे बोलते ने या बाबे दे वेड़े च ना पीरां दे वेड़े च कोई दरख्त उन्होंने पूछो ये किन्ने पत्ते नहीं अल्लाह आंदे ने मैनू ये भी पता है दरख्त ते पत्ते किन्ने ने ते डिगे किन्ने ने बोलते नहीं कोई दस सकते अल्लाह अकबर ओ रब्बुल आलमीन इस वास्ते कहना पूरी कायनात दा रब कौन बोलो बोलो पूरी कायनात नू खुआंदा कौन पूरी कायनात दा रिज़्क उठान वाला कौन अल्लाह कल्ला उची बोलो अल्लाह इंसान ते हैवान ओदा खा के पल दे हवावां च ने उड़दे जमीन ते ने चलदे पानियां दे विच मखलूक वसदी बिना हत्थां पैरां मच्छी तेज नसदी कच्छू डड्डू केकड़े भी नहरी वसदे पानी विच खेलदे ते पैरी नसदे पानी दे वसिंदे वक्खो वक्ख शक्लां गिनती तो बाहर दंग रहन अकलां गोहा सप सानिया जमीन लब लई खुड्डां च रिहाशी तस्कीन लब लई खुड्डां च कमांदे किथों खांदे पींदे ने अल्लाह जाने किदा सुखा नाल जींदे ने सुनो एक होर भी मिसाल सोहणेओ दसा अल्लाह पाक दा कमाल सोहणेओ लकड़ां च घुन ते सयूंग पलदी केड़ी जात उत्थे दाना पानी कलदी मास खाने शेर बगेयार फिरदे बेशुमार बारले ने वग छेड़दे हाथी रिछ बंदर अवारा वेख लो किवें हुंदा ही उन्हां दा गुजारा वेख लो लूंबड़ा ते सिया नहीं जे पाइयां कोठियां वो भी नित खांदे यारो रज रोटियां